لو جی، سانوں ایس پھل دا پتہ نہیں آ جناب، ایہہ ہے کیہڑا؟ ہاں بئی استاد، کی ہو سکدا ایہہ؟ جناب تسی نا انج کرو، سانوں نا کمنٹاں چ دسو کہ ایہہ پھل کیہڑا۔ اک واری تہانوں میں فیر دکھا دینا ایہہ ہے کس طرح دا۔ ایہہ ویکھو، میں تاں سمجھیا سی ایہہ لیچی ہے، پر لیچی نہیں ہے، ایہہ ہور اک بوٹا ہے یا پھل ہے۔ تسی نا کمنٹاں چ سانوں دسنا۔ آہو، تے دس ہے کی شے؟ بابے کول پچھو، بابا کی شے ہے؟ یار، آ بابا، دس ہاں کی شے ہے؟ ہن مینوں چیتا۔ لیچی یار۔ خرما دا بوٹا، خرما دا۔ ایہہ کی فائدہ ہوندا بابا جی ایہدا؟ خرما دا آوے نا، ایہدے وچ دُدھ نکلدا۔ کی فائدہ بابا جی؟ جیہڑا بوٹا ہوندا نا، ہاں۔ ایہہ ڈنگراں نوں کھر دینا ہوندا۔ چاچا یار، اک فٹیک پے گئی، اج تیری لوڑ پے گئی۔ چلو کھچ ویکھ لینے میں چاچا کے۔ بابا رکھا کہندا رواں کہ پتہ نہیں کی، ایس طرح دی کوئی ناں لگدا۔ نہیں، نہیں، رواں نہیں ہے۔ ہاں۔ ایہہ ایہدی پوندی پیل۔ ہے کھاون والا ہی ہے تے اوہ اج رشید والے باغ چ توڑ کے لیا۔ آہو، آہو۔ لو جی، ایدھر لگیاں نیں لگاٹھاں۔ لگاٹھاں وی بڑا سوہنا پھل آ۔ ایہہ ہور لگنے کو 8-10 دن لگنے ہلے آ، چیک کرو۔ لے وی ملک، کیا بات آ۔ استاد کھانی ہوئی؟ چل اسیں تے نہیں کھا سکدے، تیرے واسطے تو۔ آہ، ساڈے تے بھرا، ساڈے تے روزے نیں۔ لے۔ چل آ جاؤ، توں چنگا سبق دے سانوں۔ کوئی نہیں، رہ گئے تے تیرے نہیں ہونا۔ لے۔ ایدھر ساڈا راجا وی آ گیا تے راجے دا اج منڈا وی آ گیا نال۔ دس تے سہی۔ راجا، پتہ نہیں کیوں شرماؤنا توں، تیری شرم نہیں لتھی۔ دس آ راجے دا جناب منڈا وی آیا اج۔ دسو یار ہن راجا، تیرا تاں تجربہ ہے، توں سانوں دس ایہہ پھل کیہڑا؟ اوہ آہندا بیچو ہے۔ پیچو ہے۔ یار میں تاں سمجھی سی لیچی ہے، پر لیچی نہیں نکلی۔ کوئی پیچو آہندا، کوئی شیچو آہندا ہے۔ ایہہ تھلے کیہڑا پایا اج؟ ٹیٹو پہلوان۔ اے وی راجا لیا سن 1947 والی مشین۔ کیوں چاچا؟ ایہدے نال قاعدہ ایہنے وی کٹائی سی وال کہ نہیں؟ پوری لائق ہو جانی ایہہ مشین۔ آہو، ایہہ مشین پرانی۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسی سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ لو جی، سویر سویر the time سی تے اسیں پہنچے اج باغ والی سائیڈ تے۔ نال دے ہمسائے نیں تے اوہناں دے باغ چ پہنچے آں تے ایتھوں توڑنی اسیں کچنار۔ ویکھنے آں لگی اے کہ نہیں لگی کچنار۔ درخت تے لگدی آ، سبزی ہوندی آ، سبزی وی اوہ سال بعد لگدی آ۔ سو اوہنوں کھان دا آپدا ہی مزہ، افطاری ٹائم کھاواں گے اوہ۔ چلنے آں پہلے ویکھنے آں لگی آ کہ نہیں لگی۔ نال میرے آ چھوٹا بھرا تے ملک آ۔ آہ کچنار دا بوٹا جی، کچنار ماری آ؟ نہیں یار، کی لگی، کم ہولا ہی آ۔ آہو۔ آہو، ایہہ آ توں عید وی سر تے بھرا۔ پھل شل تے وچ لگے نیں، باقی کوئی نہیں لگی، پھیرا ہی پیا۔ آہ، باہر گھم کے چل جانے آں فیر۔ لو جی، ایدھر لگیاں نیں لگاٹھاں۔ لگاٹھاں وی بڑا سوہنا پھل آ۔ ایہہ ہور لگنے کو 8-10 دن لگنے ہلے آ، چیک کرو۔ ہیں؟ آہو۔ ہاں، لے وی ملک، کیا بات آ۔ استاد کھانی ہوئی؟ چل اسیں تے نہیں کھا سکدے، تیرے واسطے تو۔ آہ، ساڈے تے بھرا، ساڈے تے روزے نیں۔ لے۔ چل آ جاؤ، توں چنگا سبق دے سانوں۔ کوئی نہیں، رہ گئے تے تیرے نہیں ہونا۔ لے۔ جی، اس سائیڈ تے لگے نیں چائنا دے بوٹے جی۔ ملک ویکھن چلا جی کیلے، کیلے کرا ایہنوں۔ کیا بات ہے! چائنیز کیلا۔ چائنیز کیلاز، یہ کیلاز ہیں، کیلاز۔ بچے آ جاؤ۔ ٹیکنالوجی۔ اوہ آہندے نا، دنیا تے آئے تے ہاسیں، پر پیا سانوں پھیرا ای اے۔ پھیرا ای سانوں باغ چ پیا اج۔ باغ چ آئے نیں سانوں پھیرا۔ ہاں۔ لو جی، سانوں ایس پھل دا پتہ نئیں آ جناب، ایہہ ہے کیہڑا؟ ہاں بئی استاد، کی ہو سکدا ایہہ جناب؟ تسیں نا انج کرو، سانوں نا کمنٹاں چ دسو کہ ایہہ پھل کیہڑا۔ اک واری تہانوں میں فیر دکھا دینا، ایہہ ہے کس طرح دا۔ ایہہ ویکھو، میں تاں سمجھیا سی ایہہ لیچی اے، پر لیچی نئیں اے، ایہہ ہور اک بوٹا اے یا پھل اے۔ تسیں نا کمنٹاں چ سانوں دسنا۔ ہیں؟ آہو، تے دس ہے کی شے؟ بابے کول پچھو، بابا کی شے اے؟ یار، ہاں بابا، دس ہاں کی شے اے؟ ہن مینوں چیتا۔ لیچی آ۔ ایہہ خرما دا بوٹا، خرما دا۔ ایہہ کی فائدہ ہوندا بابا جی ایہدا؟ خرما دا آوے نا، ایہدے وچ ددھ نکلدا۔ کی فائدہ بابا جی؟ ایہہ جیہڑا بوٹا ہوندا نا، ہاں۔ ایہہ ڈنگراں نوں دینا ہوندا۔ ایہہ اینا کو رُکھ پھڑ کے نا ڈنگراں نوں دے دئی دا۔ ایہہ رواں دا بوٹا۔ ہاں، ہاں۔ ٹھیک، لو جی، ہن پتہ لگ گیا جی۔ سانوں تاں پتہ لگ گیا، فیر وی چاچے مناف کول پچھدے آں۔ چلو، چلو، اوہ بیٹھا چاچا مناف۔ چاچا یار، اک پھٹیک پے گئی، اج تیری لوڑ پے گئی۔ چلو، کھچ ویکھ لینے میں چاچا کے۔ بابا رکھا کہندا رواں کہ پتہ نئیں کی، ایس طرح دی کوئی ناں لیندا۔ نئیں، نئیں، رواں نئیں اے۔ ہاں۔ ایہندی پوندی پیل۔ ہے کھاون والا ای اے تے اوہ اج رشید والے باغ چ توڑ کے لے آیا۔ آہو، آہو۔ ہاں۔ ایہہ کھاون والا اے۔ ایہہ وچوں چھلیا جاندا اے۔ اچھا۔ اینوں کرو یار میرے ول دوویں جنے۔ چاچا، اینوں کرو میرے ول منہ، تصویر لاواں ایتھے، تھمب لاواں گے جی۔ بہہ یار ملک توں وی ایتھے۔ چلو جی۔ ہن دسو، ایہدا ناں کی اے؟ بھئی، ایہدے ناں دا مینوں ایہہ پھل ای اے نا؟ ایہہ پھل ای۔ ٹھیک اے۔ لگاٹھاں بڑیاں سوہنیاں ہوئیاں پئیاں۔ لے، آ تاں موج بنا۔ روزہ اے، روزہ اے۔ لاون لگا، روزہ اے، توں مینوں ایتھوں کھول۔ ہاں۔ توں مینوں پاگل بنا رہیا۔ جی، پھرن ترن توں بعد لبھیا تاں کچھ نئیں، اک دو چیزاں ای لے کے آئے سی۔ تے ہن جیہڑا اپنا کم the routine اے، اوہ سٹارٹ کر دینے آں۔ تے جو وی اگے کم the routine اے، اوہ تہاڈے نال سانجھی کراں گا، ٹھیک اے؟ جڑ کے رہنا تسیں۔ ایدھر ساڈا راجہ وی آ گیا تے راجے دا اج منڈا وی آ گیا نال۔ دس تے سہی۔ راجہ، پتہ نئیں کیوں شرماؤنا توں، تیری شرم نئیں لتھی۔ دس، آ راجے دا جناب منڈا وی آیا اج۔ دسو یار ہن راجہ، تیرا تاں تجربہ ہے، توں سانوں دس ایہہ پھل کیہڑا؟ اوہ آہندا بیچو اے۔ پیچو اے۔ یار میں تاں سمجھی سی لیچی اے، پر لیچی نئیں نکلی۔ کوئی پیچو آہندا، کوئی شیچو آہندا اے۔ ایہہ تھلے کیہڑا بھائی اج؟ ٹیٹو پہلوان۔ آہ۔ دیسی مشین نال لگا ای۔ ایہدا لا کی اے؟ 0059۔ 00۔ اے وی راجہ لیا سن 1947 والی مشین۔ کیوں چاچا؟ ایہدے نال قاعدہ ایہنے وی کٹائی سی وال کہ نئیں؟ پوری لائق ہو جانی ایہہ مشین۔ آہو، ایہہ مشین پرانی۔ آ لے راجہ کھا۔ لیچی۔ ایہہ سائیڈ تے جا، وال پیندے آ، سائیڈ تے جا۔ لگاٹھاں ای نیں۔ ایہہ ٹیٹو دی ایہہ کٹنگ ہوندی یار، آہ کم اے مشین۔ لنگاٹھاں ای۔ نہ بتی آ، نہ لینی، نہ دینی۔ کھٹی مٹھی۔ ہاں، صحیح آ۔ راجہ مشین اینوں۔ نئیں، نئیں، ایہناں وچ جو میری نگاہ۔ ایدھر ویکھ۔ ہاں وی راجہ، سواد آؤندے ای؟ ہیں؟ ایہہ چھل کے نئیں کھائی دی، انج کھائی دی اوہ۔ اوتھے بھائی ہرے وی لگے نیں ایہدے وانگوں۔ آہو۔ اوہ چڑیاں دے باغ چ آ۔ ہاں۔ این کر استاد۔ استاد۔ لو جی، ویڈیو ایتھے کردے آں اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تاں چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے آں کل اک نویں ولاگ چ۔